سورة اللهب. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب، ما أغنى عنه ماله وما كسب، سيصلى نارا ذات لهب، وامرأته حمالة الحطب، في جيدها حبل من مسد. سورة لہب، بسم اللہ الرحمن الرحیم. شروع اللہ دے نام نال جڑا بڑا مہربان نہایت رحم والا ہے. ٹٹ گئے ہاتھ ابو لہب دے تے ٹٹ گیا آپ، کم نہ آیا وہ دے مال ہو دا تے نہ جو کھٹے ہو سو، ہون پائے گا پڑک دی آگ وچ، نال ہو دے وہ دی عورت بھی چکن والی ہے ٹینگریاں دی، وہ دے گل وچ رسائے مونج دا.